فرمایا الذی جعل لکم الارض فراشا، او اللہ کیڑی ذات ہے جن نے تواڈے واسطے زمین نو فرش بنایا، والسماء بناء تے آسمان نو چھت بنایا، وانزل من السماء ماء وانزل من السماء ماء، اس رب نے آسمان تو پانی نازل فرمایا، فاخرج به من الثمرات رزقا لکم، رب نے زمین بنائی ہے، آسمان نو اللہ نے بنایا، پھر آسمان تو اللہ نے پانی نازل فرمایا، اور اس پانی دے ذریعے بندیا رب العالمین نے تیرے واسطے پھل رزق عطا فرمایا ہے۔ اللہ ذوالجلال نے تیرے واسطے اس زمین تو باغات پھل اگا دیتے نے، جیڑا اللہ نے تیرا رزق مقرر کیتا ہے۔ فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، رب العالمین فرماندے نے بندے آؤن ویکھنا پیدا تینوں میں رب نے کیتا ہے، تیرے کھان دا، تیرے پہنن دا، تیرے رہن دا، تیرے آرام دا سارا انتظام میں کیتا ہے، تے میں رب دا ہن کوئی دوسرا شریک نہ بنا لینا۔ پتہ لگیا رب العالمین اپنے قرآن اندر اپنی پہچان کروا رہے نے، اور بندیا میں تیرا رب ہاں، کدی بندہ غور کر جائے نا اور رب العالمین دی پہچان ہو جائے، اتنا بڑا آسمان کون بنان والا ہے؟ اے آسماناں نو اللہ ذوالجلال نے بنایا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جدوں میرے اللہ نے اے بڑے آسمان بنائے نے، نہ ادو کوئی پیر سی، نہ ادو کوئی ولی سی، نہ کوئی نبی سی، نہ کوئی اور، دس کا اج جو کملا کہندا پھردا فلاں کم میرا بزرگ کردا، فلاں کم میرا پیر کر جاندا، کوئی آندا فلاں کم میرا فلاں بزرگ کردا ہے۔ اللہ دی قسم جدو کچھ بھی نہیں سی، جدو یہ ہے ہی نہیں سر، تے ادو ایڈا وڈا آسمان کنے بنا چھڈے آئے، اوے نا آسماناں نو تے بتے کنے کھڑیاں کیتا تے بغیر ستوناں دے کھڑیا کیتا ہے۔ جیڑا رب ایڈے بڑے آسمان نو کھڑیا کر سکدا ہے، او رب العالمین اج تیری ہر ضرورت نو پوریا کر سکدا ہے۔ رب العالمین ہووے جن نے زمین نو بچھا دیتا ہے، اے زمین تے بڑے بڑے پہاڑ اگا دیتے نے، اللہ دی زمین اتنی مضبوط ہے، اندے اندر مکان بھی بن گئے، اس زمین تے بڑے بڑے پہاڑ تینوں نظر آ رہے ہیں، اے اللہ دی زمین تے تو بڑے بڑے کاروبار کرتا جا رہے ہیں، اوے کدی پہچان تے کر کیڑا دنیا دا ولی تے کیڑا دنیا دا پیر ہے جنہیں اے زمین دا ایک ٹکڑا بھی تیار کیتا ہوئے۔ جدو ساری زمین اللہ ہی بنان والا، اللہ دی زمین تے رہ کے بھی تینوں اپنے رب دی پہچان نہ ہوئے، اپنے رب نو پھر بھی نہ پہچان سکے، اللہ دی قسم ہے آسمانہ تو رب بارش نازل کرنے والا ہے،
اگر میرا رب بارش نہ پائے دنیا دے ولی بزرگ اکٹھے ہو جائے ایک قطرہ پانی دا سمال تو زمین تے نہیں جے لیا سکدا میرا رب تیرے واسطے زمین تو بغات انگوریاں اگنے بند کر دے وے ساری دنیا دے مولوی مل جان ساری دنیا دے پیر فقیر اکٹھے ہو جان دنیا دے اندر ایک درخت کوئی اگا سکدا اے درخت بغات اگائے نے اے فصل تیار کیتیاں نے تے رب العالمین نے کیتیاں نے اللہ دی زمین اتے رہ گئے ان دے باغات دے پھل کھا گئے کملیا تینوں پھر بھی اپنے رب دی پہچان نہ ہوئے تے پھر تیریاں قسمت دا سودا ہے آپ نے اللہ دی پہچان کر لے اللہ فرماندے نے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر او میرا اللہ ہی ہر چیز دا مالک ہے ان دے اختیار دے اندر ہی ہر چیز ہے زمین و آسمان دا مالک میرا اللہ ہے تو تل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء او اللہ جنوں چاہے حکومت دے دے جن دے کولو اللہ چاہے حکومت کھولا وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر میرا رب یہ جنوں چاہے عزت نال ہم کنار کر دے وے اللہ جنوں چاہے ذلیل و خوار کر دے اللہ ہی ہر چیز تے قادر ہے اس واسطے میرے ویرا اپنے رب دی پہچان کہہ دے نہ آندے نے ایک بہت بڑا بادشاہ ہے ان دے دربار دے اندر ایک اللہ والا ایک درویش صوفی جہا بندہ بادشاہ نو واز و نصیحت کردا رہندا ہے اپنے رب دا تعارف کرواندا رہندا ہے اپنے رب دی پہچان بادشاہ نو کرواندا رہندا ہے ایک دن بادشاہ اپنے تخت تے بیٹھا بیٹھا نا اس درویش صوفی نو کہن لگیا او درویشا ہر روز تو رب رب ہی کرنا ان دے دلاوا تینوں گل ہی کوئی نہیں آندی جدوں میرے دربار وچ آنا اودوں رب رب ہی کرنا ہے تینوں آپ بھی رب دی پہچان ہے وے کہ نہیں تینوں آپ بھی رب دا علم ہے کہ نہیں بادشاہ کہن لگیا او درویشا تینوں رب دا پتہ ہے تو رب رب کرنا ہے تیرا رب نال ایڈا ہی تعلق جڑیا ہے تے بادشاہ کہندا مینوں اے دس پھر تیرا رب اس وقت کی پیا کردا ہے رب رب کرنا ہے ایڈا ہی تیرا واسطہ تیرے رب نال ہے تے مینوں دس پھر تیرا رب کی پیا کردا ہے تے اے درویش اللہ والا کہن لگیا ہاں مینوں پتہ
ہے میرا رب کی کردا پیا ہے میری ایک شرط اے تو من لے تے میں تینوں دسنا اس وقت میرا رب کی پیا کردا ہے تے بادشاہ کہن لگیا درویشا دس تیری شرط کی ہے تے درویش کہن لگیا اے بادشاہ سلامت میری شرط ہے وے انج کرو نا اے جڑے تخت دے اوتے تسی تشریف فرماؤ اپنے بادشاہی تخت تے بیٹھے ہو تے ذرا تھوڑی دیر واسطے تخت تو تھلے اتر آؤ بادشاہ نے وعدہ کر لیا ہے میں تیری بات نو مننا مینوں دس اس وقت تیرا رب کی کر رہا ہے بادشاہ اپنے تخت تو اترے اے اللہ والا درویش جیڑا آپ ایک کرسی تے بیٹھا ایک کرسی تو اٹھ جاندا تے بادشاہ نو کہہ لگیا اے بادشاہ اس کرسی تے بیٹھ جاؤ بادشاہ کرسی تے بیٹھ جاندا تے اے درویش اللہ والا جیڑا اے کرسی تو اٹھ کے تے بادشاہ دے تخت تے چڑھ جاندا ہے بادشاہ دے تخت تے چڑھ کے بادشاہ دی کرسی اتے بیندا تے بادشاہ وال مخاطب ہو جاندا ہے اے بادشاہ سلامت تسا مینوں کیا ہے کہ دس تیرا رب کی کر رہا ہے بادشاہ وا پتہ چل گیا کہ میرا رب کی کر رہا ہے اس وقت میرا رب کی کردا ہے بادشاہ ہس پیندا آندا ہے او درویشا میری کرسی تو مینوں اٹھا کے تے آپ میرے تخت تے بیٹھ گئے مینوں اپنی کرسی تے بٹھا گئے تے مینوں دسنا پوچھنا ہے کہ اس وقت رب کی پہ کردا ہے میری سمجھ وچ تیری بات نہیں آ رہی میں تے تینوں پوچھیا دس رب کی پہ کردا ہے تے اللہ والا درویش آندا ہے اس وقت میرا رب جیڑا او بادشاہ نو کرسی تو لا کے تھلے بیٹھا رہا ہے تے میں فقیر نو اٹھا کے تے بادشاہ دے تخت تے بٹھا رہا ہے اوے اجے بھی سمجھ آئی ہے کہ نہیں میرا رب کی کہہ رہا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر بادشاہ نو درویش کہندا آ میرا رب کم کر رہا آ رب ذوالجلال نے اپنے قرآن اندر اپنا تعارف فرمایا اپنی پہچان رب کروا رہے ہیں اور کوئی پہچان رب دی کرن والا تے ہوئے اللہ فرماتے نے تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب رب العالمین کون ہے تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل رب تے ہوئے جیڑا رات نو دن وچ داخل کردا ہے تے دن نو رات وچ داخل کر رہا ہے وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی میرا رب ہوئے جیڑا
زندیاں وچوں مردے پیدا کرن والا ہے تے مردیاں وچوں زندہ پیدا کرن والا ہے۔ رب کون ہے؟ جیڑا زندیاں وچوں مردے پیدا کردا ہے تے مردیاں وچوں زندہ پیدا کرن والا ہے۔ آ ویکھ لے گجراں والیا توجہ کر لے، رب دی پہچان ہو جائے۔ اوے مرغی زندہ ہے تے اس زندہ مرغی وچوں اللہ مردہ آنڈا پیدا کر دیندا ہے۔ مرغی زندہ ہے تے زندہ مرغی وچوں میرا رب مردہ آنڈا پیدا کر رہا ہے۔ میرے آنڈا جیڑا اوے میریو ماں میریو بہنوں گھراں وچ اکثر عورتاں نے مرغیاں رکھیاں ہوندیاں نے، آنڈے دے دیندیاں نے، پھر آنڈے جدو جمع ہو جاندے نے انہاں آنڈیاں تے مرغی نو بٹھایا جاندا ہے، چار چفیرے بند آنڈا ہے بھی بڑا نازک جہا ہے۔ اللہ میں تیریاں قدرتاں تے حکمتاں تو صدقے جاواں، اللہ تو کتنیاں طاقتاں والا ہے۔ آویندے ہو نا آنڈا اینو گڈیاں وچ لے کے پھر دے جا رہے نے، کوئی کسے شہر جا رہے ہے، کوئی کسے بستی جا رہے ہے، پر اللہ ذوالجلال دی قسم ہے اس بند آنڈے اندر سفیدی بھی ہے تے سفیدی دے درمیان اللہ نے زردی بھی رکھ دیتی ہے۔ اے آنڈا ہلدا ہے پر سفیدی دے وچ زردی نہیں ملدی جا رہی، اے آنڈا ہلدا بھی جاندا ہے پر اے سفیدی اندر زردی دی ملاوٹ نہیں ہو رہی، الگ الگ آنڈا ہی کوئی ہے۔ اللہ اللہ اونی دیر نہیں ملدی جنی دیر آنڈا گندا نہیں ہو جاندا۔ آنڈا گندا ہو جائے تے سفیدی تے زردی آپس وچ مل جاندی ہے، جدوں مل جائے تے پھر کی کہنے اے آنڈا گندا ہو گیا ان کھان دے قابل نہیں رہ گیا، اے آنڈا گندا ہو گیا ان فریج وچ رکھن دے قابل نہیں رہ گیا، اینو کوڑے وچ سٹ دتا جائے۔ او بندیا تو تے آنڈا گندا ہووے تے اونوں اپنے گھر دی فریج وچ رکھنا پسند نہیں کردا، تے میرا رب بھی ہے دینا۔ او بندیا جے تو رب نال شرک کرے تو ہی تو ہٹ جائے، رب دی پہچان تو پیچھے ہٹ جائے۔ او بندیا جے توحید والا تے پھر اللہ دیا تیرا مرتبہ مقام بڑا اونچا ہے۔ جس طرح آنڈا گندا نہیں ہویا، کدی تیرے پیٹ وچ جا رہا ہے، کدی محفوظ ہو کے فریج وچ رکھیا جا رہا ہے، تے گندا ہو جائے تے گندیاں ٹوکریاں کوڑے وچ چلا جاندا ہے۔ او بندیا جے تو توحید والا بن جائے، اللہ دی پہچان اختیار کر لے، مالک دا فقیر بن جائے، اللہ دا بندہ بن کے زندگی گزارنا ہے، پھر تو چلنا زمین اتے وے، تیرے پیروں دیاں آوازاں اللہ جنت وچ پہنچا دیندا ہے۔ جدوں تک تو انسان بن کے رہنا ہے، اللہ دی توحید اتے رہنا ہے، اللہ اونی دیر تک تیرے مرتبے بلند کری جاندا ہے۔ تے جدوں اے کوئی بندہ اللہ دی پہچان کر کے اللہ دی توحید تے قائم رہندا ہے، اسے توحید تے دی موت آ جاندی ہے، تے اللہ اس مومن بندے دا گھر اپنی جنت وچ تیار کر دیندا ہے۔ تو کر جنت دا مل جاندا ہے، اللہ دی جنت وچ چلا جانا ہے۔ اے کوئی بندہ جدوں اللہ دی پہچان نہیں کردا، اللہ دی عبادت نہیں کردا، رب دی عبادت اندر انہیں غیراں نو شریک بنا لیا، اللہ تو علاوہ اور الہ بنا رہنے، پھر اللہ ذوالجلال دی قسم ہے اے ہوئی بندہ جدوں
مشرک ہو جاندا ہے، اللہ تو علاوہ دوجے دروازے چکن لگ پیندا ہے، اے مر جائے گا تے جویں گندا آنڈا روڑی تے چلا جاندا ہے، گندیاں ٹوکریاں وچ سٹیا جاندا ہے، او بیکار ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جیڑا بندہ شرک تے مر جاندا ہے، شرک کردیا موت آ جاندی ہے، اللہ دی نظر اندر وہ بندہ بیکار ہو گیا ہے۔ اے بیکار بندہ ان جنت وچ نہیں جائے گا بلکہ جہنم دی آگ وچ چلا جائے گا۔